اور ان کے بعد بحر المصائب ذکر اہل بیت قاضی افضال صفدر صاحب، اور ان کے بعد شہنشاہ ذکر فضائل المصائب سید الذاکرین سید اقبال حسین شاہ صاحب آر بجاڑ والا۔ دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی خلقنا فی امت الذی فاز رتبته الى قاب قوسین واکرمنا بولایت وصیہ الذی ردت له الشمس مرتين وصلى الى القبلتين وجاهد بالسيفين والرمحين وشرفنا بحب الزهراء ام السبطين التي فضلت على نساء العالمين، بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وأعمال الثقلين وهم أئمة المشرقين وخداة المغربين صلوات الله عليهم ما دام طلوع النيرين۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و هو اصدق القائلین و قولہ الحق۔ بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات بابا جبر۔ حضرات گرامی، سادات المؤمنین، السلام علیکم۔ تحفہ یا علی مدد۔ صبح دی مجلس پاک شروع ہے اور علماء و ذاکرین خطاب کر رہے ہیں۔ تفصیل دا اتنا وقت نہیں، 20 منٹ میں ٹائم دیتا گیا ہے، تے چند جملے میں شان رسالت ہی نظر کرنے۔ کچھ بندے کہندے نے شیعہ خوش ہوندے نے تے نعرہ حیدری لاندے نے، انہاں نوں رسول دی شان دا پتہ کوئی نہیں۔ میں چند منٹاں چ دسنا جہو جی شان رسالت شیعہ جاندا ہے کوئی جاندا ہی نہیں۔ سانو شیعہ نو رسول دی شان آندی ہے، وہ رسول دی شان اسی نہیں پڑھتے جڑی منو ایک بندے نے سنائی۔ میں کہا نبی دی شان سنا، کہندا نور نبی دا ظاہر ہویا جویں سبزی وچ طوطا، رحمت دے دریا دے وچ مار گیا او ہوتا۔ نبی دی شان پڑھنی ہے، نہ طوطا بنا کے سبزی کھوانی ہے، نہ بطخ بنا کے پانی تے ترانا ہے۔ سجنا نبی دی شان پڑھن لگا جڑی اللہ دے قرآن وچ، مصطفیٰ دے اپنے فرمان وچ، بلکہ 14 دے بیان وچ۔ اگرچہ شیعہ سنی بھائیو میری مجال نہیں، میں مصطفیٰ دی شان پڑھ سکا۔ میرا پاک نبی ہوئے تبرانی شریف، کتاب دا نام ہے تبرانی شریف، جدے وچ جبریل جا فرشتہ کہندا کلب تو مشارق الارض و مغاربہا فلم وجد رجلا افضل من محمد ولا امرأ بیت افضل من بیت بنی ہاشم۔ جبریل جا فرشتہ کہندا میں سارے فرشتیاں دا سردار ہاں، سارے تو تیز رفتار ہاں۔ جبریل کہندا میں مشرق مغرب تک گیا، پوری کائنات دا چکر کٹیا، سیداں جا کوئی خاندان نہیں ملیا، محمد مصطفیٰ جا انسان نہیں ملیا۔ سونا جی دی شان جبریل یا فرشتہ نہیں جان سکیا، میرے جے خاکی بندے دی کی مجالے اس رسول دی میں شان پڑھا۔ خدا لعنت کرے انہاں بغیرتاں تے جنہاں گستاخی رسول والی فلم کڈی۔ مسلماناں نوں چاہیے احتجاج کر بھی رہے نے تے ہو بھی رہے نے، لیکن قرآن میرے ہاتھ وچ باوضو کھڑا، تینوں اج گستاخی رسول نوں یاد آئی؟ اسی قرآن چاہ کے نبی دے پہلے گستاخ تے بھی لعنت پانے، آج دے بھی گستاخ تے لعنت پانے۔ رواج رسول دی گستاخی یاد نہیں، اسی پہلا گستاخ بڑی چھڑے۔
توجہ ہے عظمت رسالت دے جملے آکھنے نے شان وہ ہوندی ہے جڑی قرآن و حدیث دے مطابق ہوے شیعہ بیٹھا لے سنت سونا برا بیٹھا جتھوں جتھوں تک میری آواز جا رہی ہے پہلی شان والی گل تیرے میرے نبی پاک دیے وے آدم تو لے کے عیسیٰ تک نبی صرف نبی حسنین دا نانا زہرا دا بابا نبیاں دا بھی نبی باقی صرف نبی نے سونا مکی تے میٹھا مدنی سارے دا سردار ہے دلیل چ میں لودھری والے تانوں قرآن ہی سنانا ہے پہلے نبی تے حضرت آدم علیہ السلام نے پاک مصطفیٰ حضرت آدم دے بھی سردار ہیں 14واں پارا ہے سورہ حجر میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم انی خالق بشرا من صلصال من حمأ مسنون اللہ نے قرآن وچ حضرت آدم دا ذکر کیتا تے فرمایا میں آدم نو مٹی نال بناون والا کیڑی شے نال بابے آدم دا ذکر کیتا اللہ نے مٹی دا قرآن وچ تذکرہ فرمایا آدم نو مٹی نال بناون والا لیکن شیعہ سنی پائیو جدو حسنین دے نانے زہرا دے بابے دی واری آئی اللہ نے قرآن وچ مٹی دا ذکر نہیں کیتا آواز قدرت ہوندی ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ فرمایا مسلمانوں تہاڈی طرف کتاب قرآن بھیجی ہے کہ نور مصطفیٰ سجنا یاد رکھی جنوں اللہ مٹی نال خلق کرے اونوں آدم کہندے نے جنوں اللہ نور نلا نور بنا کے دنیا تے بھیجی اونوں محمد مصطفیٰ کہندے توجہ ہے پاک مصطفیٰ حضرت آدم دے سردار پاک مصطفیٰ حضرت آدم دے سردار ہیں کیونکہ آدم مٹی نال تے مصطفیٰ سمجھدار بیٹھے ہو سندرانے والے بھی آئے بیٹھے ہو 19 ستمبر نو کسے تنگ کیتا سی کسے کاری نے حافظ نے کوئی شیعہ تواڈے سامنے مناظرہ ہے تے سامنے لے آؤ 19 ستمبر نو میں 2 گھنٹے تقریر کیتی ہے مسائل دے جوابات دیتے نے میں کہا جدا دل کردا سامنے لے آؤ جے 10 منٹ وچ لتاں کھڑیاں نہ کیتیاں تے حیدری دا پتر سامنے لے توجہ ہے کیونکہ میرا کوئی کمال نہیں کوئی میرا کمال نہیں کمال میرے وارثاں دا ہے 12ویں شہنشاہ پاک دا اسی وکالت ہی انہاں دی کیتی ہے جڑے سچے نے جی نہیں 20 منٹ آکھیا اچھا چلو ٹھیک ہے توجہ ہے مولا تانوں سلامت رکھے مالک دے بہترین مداح خان بھی انتظار کے بیٹھے نہیں زیادہ توجہ ہے نا شیعہ بیٹھا سنی بیٹھا قرآن میرے ہاتھ وچ باوجو کھڑا ممبر تے کوڑے تے لعنت شیعہ دا کوئی ایسا مسئلہ نہیں جڑا اللہ دے قرآن وچ نہیں مصطفیٰ دے فرمان وچ نہیں نیک صحابہ دے عمل تے اعلان وچ نہیں کیونکہ سجنا شیعہ مذہب 5 تن پاک دا مذہب ہے شیعہ مذہب 12 امامہ دا مذہب ہے شیعہ مذہب 14 معصومہ دا مذہب ہے شیعہ مذہب سجدہ دا مذہب ہے پاکاں دا مذہب ہے کھلا لاؤن والیاں دا نہیں توجہ ہے اے پاکاں دا مذہب ادی ہر شے قرآن نال ثابت یا بدی ہر شے قرآن نال ثابت جڑے کہندے نے جی کوئی اسی بڑے مناظرے تے چیلنج کرنے تے شیعہ دا عالم کوئی آوندا نہیں تے کاری سامنے آوندا نہیں تے میں سندرانے ہمیں ٹر گیا ہاں کتاباں لا کے یہ بندہ کہندا نہیں جی تھی فلانے نال مناظرہ رکھیا فلانے مقرر فلانے میں کہا وہ مقرر نے حیدری نہیں توجہ ہے تے گل اے نہیں کوئی جتھے دل کرے جس مقام تے دل کرے جیڑا چاہے مناظرے واسطے چونکہ انہاں نو اپنی اکثریت تے ناز انہاں نو آکھو قاری صاحب منظوری تو لے لا مناظرے دی تے اسی جے مقابلے چ نہ آئیے تے اسی حسین کرن والے کا دیں ہاں اسی آنے جیو اور جینے دو شیعہ کسے نو چھیڑ دے نہیں جیڑا چھیڑے انہوں چھڑ دے نہیں توجہ ہے انہاں کو کام ہے ساڑے ہر مسئلہ شیعہ دا قرآن نال ثابت ہے ایک جگہ بندہ کہندا ہے علامہ تاج الدین حیدری صاحب دا تو پتر ہے مناظر سن تو بھی مناظر تو کہندا ہر شے قرآن نال ثابت نے کونڈے کتھے لکھے نے اور جب دا ختم نہیں دعایا پیچھے تو سب پولا صادق اگے کونڈے کتھے لکھے نے منوں کونڈے والی آیت سنا پوڑیاں والی
میں کیا مولوی پاویں چھوٹی داڑھی والا ہوے یا عید نکی ہوے یا میں کیا کوئی مولوی دودھ والیاں سیویاں عید دے دیہاڑے چھڑدا نہیں میں کیا قاری صاحب قرآن وچوں سیویاں والی آیت تو کھا دے پوڑیاں والی آیت میں وکھا دینا توجہ پوڑیاں میں ثابت کر کلو حلال طیبا منو کہندا اللہ کہندا قرآن وچ حلال کھاؤ تو میں کیا پوڑیاں حرام نے حلال کھان دا حکم ہر مسئلہ قرآن نال ثابت میرا کالی کملی والا آدم دا سردار ہے کہ آدم مٹی نال تے مصطفیٰ حضرت آدم تو بعد وڈے نبی حضرت نوح علیہ السلام ہے چھوٹے موٹے سٹاپ سارے چھڑ دینے چھوٹے سٹاپاں تے نہ میرا پیو کدی رکیا سی نہ میں کدی رکے ہاں توجہ حضرت نوح دے بھی سردار ہیں پاک مصطفیٰ نوح علیہ السلام شیعہ سنی بھائیو 950 سال اپنی قوم وچ رہتے تبلیغ کیتی کنے سال مار کے صرف 20 بندے مسلمان ہوئے باقی سارے لم یا بدھی سن حضرت نوح علیہ السلام نو جلال آیا ہاتھ چوک کے امت واسطے بد دعا کیتی رب لا تذر علی الارض من الکافرین دیارا حضرت نوح علیہ السلام فرمایا یا اللہ میں تقریراں بڑیاں کیتیاں نہیں پر بے ایمان مان دے نہیں یا اللہ نا بے ایماناں دا بیڑا گرک کر انہاں دا ستیا سلوات بڑے بابا تے بلند درد کرا توجہ عبارت ہے یا چلیا نوح نبی جی نے تنگ آ کے اپنی امت واسطے عذاب دی بد دعا کر دیتی لیکن شیعہ سنی بھائیو میں قربان جاواں حسنین دے نانی دی جُتی تو نبی پاک صاحب الاولاد کے طائف گئے نے وٹے کھا دینے لہولوہان ہوئے جبریل آیا انہاں کہ یا رسول اللہ حکم دیو پر مار کے ساری بستی تباہ کر دیں خالق دا قرآن میرے ہاتھ میں تیرے میرے پاک رسول نے اپنی امت واسطے عذاب دی بد دعا نہیں کی تھی بلکہ فرمایا اللہ مادی قومی فإنهم لا يعلمون یا اللہ اس قوم تے عذاب نازل نہ کر انہاں نو ہدایت کر انہاں نو پتہ ہی نہیں میں کڈا کو وڈا رحمت للعالمین جڑا امت واسطے عذاب دی بد دعا منگے او نوح ہے جڑا وٹھے کھا کے بھی رحمتاں دی دعاواں منگے پاک مصطفیٰ دا مطلب ہے نوح دا بھی سردار ہے سونا مکی تے بٹھا حضرت نوح علیہ السلام تو بعد علامہ بلال حسین گلو صاحب وڈے نبی جڑے نے حضرت ابراہیم ہیں حضرت ابراہیم دعا کر دینے وجنبنی و کتاب السلام وجنبنی و بنی نعبد السلام حضرت ابراہیم کہندے نے یا اللہ مینوں تے میری اہل بیت نو بتاں دی نجاست تو دور رکھیں بتاں دی نجاست سجنا جڑا اپنی اہل بیت واسطے بتاں دی نجاست دی دوری دی دعا منگے اونوں ابراہیم کہندے نے ازل تو یطہرکم تطہیرا کہہ کے جدی اہل بیت نو اللہ پاک رکھے ان محمد مصطفیٰ کہندا ہے حضرت ابراہیم دے بھی سردار حضرت ابراہیم علیہ السلام تو بعد وڈے نبی موسیٰ نے توجہ ہے موسیٰ علیہ السلام تو انہوں پتہ ہے 950 سال اپنی قوم وچ رہتے تبلیغ کی تھی کنے سال توجہ رکھنا ہے اس بات موسیٰ وہ نبی ہے جڑا کلیم اللہ بھی کہلاندا ہے وہ اللہ نال بھی گلاں کردا سی آج تک کسی دی صدر نال گل ہوے لوگ کہندے نے اس مولوی نوں نہیں چھیڑنا تے دی اللہ نال گل ہوے بندہ چھوٹا ہونا لیکن قرآن میرے سامنے میرا نبی بے مثل نبی سورہ طٰہٰ دی تلاوت کر جا جدوں موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندے نے اللہ نال گل کرن واسطے آواز قدرت ہوندی ہے فاخلعنا علیک انک بالواد المقدس تو اللہ فرمایا موسیٰ نبی میرے نال گل کرن پیا انہاں تے جُتی لا کے آئی جُتی لا کے شیعہ سنی بھائی موسیٰ نبی اللہ نال گل کرن جاندا بیچارہ جُتی وی لوا لیندا ہے لیکن میں شرق تو لے کے غرب تک شمال تو لے کے جنوب تک اس عالم دین نو حافظ قاری مبلغ مفتی مدرس پیشن ماد نو منہ منگیا انعام دیاں گا جیڑا کسے پھٹی پرانی کتاب وچ وکھا دے معراج دی رات حسنین دا نانا جدوں اللہ نال گل کرن گیا سی اللہ فرمایا وے جُتی لا کیا نہیں فرمایا سنے جُتی آ جا موسیٰ کلیم اللہ سی تو حبیب اللہ ہے یا کیونکہ کلیم اللہ اور ہوتا ہے حبیب اللہ کیوں شیعہ سنی بھائیو معراج دی رات سونا مکی تے میٹھا مدنی خالق دی بارگاہ چ سنے جُتی گئے نے کہ نہیں پاک رسول سنے جُتی گئے تے کائنات ساری تھلے رہ گئی ساری کائنات تھلے مصطفیٰ دی جُتی اتے ساری کائنات تھلے حسنین دے نانے دی جُتی ساری کائنات تھلے زہرا دے بابے دی جُتی اللہ نے سنے جُتی اپنے نبی نو اس واسطے بلایا جڑے زمین تے بہ کے آکھن نبی ساڈے جا جدوں تے دھیان مارن منہ تے جُتی
اللہ فرمایا جدو میرے نبی جے جتی جے نہیں ہو سکتے میرے نبی جی کیویں؟ کچھ بندہ دو رکعتاں پڑھ بیندے نے، کچھ بندے دو رکعتاں پڑھ بیندے نے تے سمجھدے نے ہنے جبریل تھا۔ جبریل نہیں آندا، ملکل موت ہی آئے گا تو ہن مروڑا۔ ایک مولوی صاحب سن نا بڑی عبادت کرن لگ پے، تراوی تے تراوی ٹھہ تراوی تے تراوی ٹھہ تراوی تے تراوی۔ اودی بیوی آکھیا اللہ دا نام ہی عبادت کٹا، کو میرے بھی حقوق دا خیال کر، روٹی پانی توجہ ہے، تو کی بڑن ڈڑیا نے آخیا مینوں عبادت تو نہ ڈکی، میں تے نہیں عبادت کر چکیا، اگلے مہینے تے مینوں مراج ہونی۔ مولوی صاحب دی بیوی جا کے اپنے بھراواں نوں دسیا تواڈے پلوجے دا دماغ خراب ہو گیا، مولوی ہو کے مراجاں دے چکر چ انہاں آخیا پلوجا ساڈا سیدھیاں ویاں سی آپ ہی کر لیں گے۔ دوجی راتی مولوی صاحب دے سالے آ گئے، مولوی صاحب اندر حجرے چ عبادت کر رہے سن، ہے بھی اکھوں پورے سن، انہاں دروازہ کھٹکھٹایا، اندروں مولوی صاحب پوچھا کون؟ مولوی صاحب دے سالے کہن لگے فرشتے۔ انہیں کہا کہدے واسطے آئے ہو؟ کہ تمہیں معراج کرانی۔ انہیں کہا میں تو بابا دینا چوڑیکا چاہنے نو کی چاہیے دو اکھاں۔ دروازہ کھلا کے مولوی صاحب دے سالے مولوی صاحب نو باہر پیڑیاں چ لے گئے معراج کران، پیڑیاں چ۔ لودریاں والے ککڑ دا درخت تے تساں ویکھے آ، بڑے سونے سونے کنڈے ہوندے نے دے نال، اتوں انہاں رسی لٹکائی، انہاں مولوی جی معراج چاہندے ہو تے رسی پھڑ لو۔ انہاں کہ رسی کہدی؟ انہاں کہ اللہ قرآن چ نہیں آکھیا واعتصموا بحبل اللہ، اللہ کی رسی کو مضبوطی سے پکڑو، یہ وہی رسی ہے۔ رسی پھڑا کے کہ مولوی صاحب چڑھو، تمہیں جی معراج چاہیے۔ مولوی صاحب لتاں ٹکا کے درخت نال اتنے چڑھنا شروع کیتا، ٹھیک ٹھاک بھارا مولوی سی، سارے مولوی بڑے جری ہوندے۔ انہیں چڑھنا شروع کیتا، آدھے چ پہنچیا رسی ٹوٹی، تھلے ڈگا، لگ شریف بھی ٹوٹ گیا، کسی گھر دا گھر آیا، بیوی نو کہندا بوہا کھول، انہیں آخیا تینوں تے معراج ہونی سی، آخے ہونی سی پر اللہ دی رسی ٹوٹ گئی ہے۔ توجہ لطیفہ سنانا مقصد نہیں، شیعہ سنی ہے کدی بھول کے بھی نہ کہ محمد ساڈے جانے تے لک دا دھیان کری۔ سجنا ہے میرا پاک رسول صاحب کا نبیاں نال نہیں رلدا، کیونکہ آدم تو لے کے عیسیٰ تک اللہ نے دنیا تے جننے نبی بھیجن، کوئی ایک علاقے دا نبی، کوئی ایک قوم دا نبی، کوئی ایک تحصیل دا نبی، کوئی ایک ضلع دا نبی، کوئی ایک پنڈ دا نبی، کوئی دوجے پنڈ دا نبی۔ میرا تیرا پاک رسول ایڈا چھوٹا نبی نہیں، جتوں جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک میرے آقا محمد مصطفیٰ دی مصطفیٰ۔ قرآن و حدیث میرے سامنے، میں اپنے ایک ایک لفظ دا ذمہ دار ہاں، کوڑے تے لعنت۔ اور سجنا قرآن چاہ کے اعلان کرنا، غفلت وچ نہ رہی، جتوں جتوں تک خدا دی خدائی اتوں اتوں تک محمد مصطفیٰ دی مصطفیٰ، جتوں جتوں تک محمد مصطفیٰ دی مصطفیٰ اتوں اتوں تک میرے پیر علی دی ولایت اور شہنشاہی۔ اے سونا میرا پاک رسول ہے، علی پاک، علی پاک۔ سجنا میرا پاک رسول ہے جڑا سابقہ نبیاں نال نہیں رلدا تے ساڈے جے کیویں ہو گئے؟ معصوم دی ویکھن دی طاقت ہور، عام انسان دی ہور۔ معصوم دی سنن دی قوت ہور، عام انسان دی ہور۔ معصوم دی قوت لامسا، قوت ذائقہ، سونگن دی طاقت ہور، ساڈی ہور۔ اب 5-6 منٹ میرے ٹائم چ باقی رہ گئے، میں 5-6 منٹاں چ 4-5 آیتاں تھانوں سنا دیں۔ جی بسم اللہ، خیر مولا سلامت رکھے۔ معصوم دی ویکھن دی طاقت ہو رہے، عام انسان دی ہور۔ قرآن پاک کے نامہ پارا ہے میرے خالق دا قرآن، بسم اللہ الرحمن الرحیم، ربی ارنی انظر الیک۔ میں اس ویلے دی آیت پڑھی ہے کہ موسیٰ علیہ السلام دے صحابہ نے آکھیا اسی اندروں اللہ نو تاں مننا، اللہ ویکھنا ہے۔ کیڈی پیاری خواہش ہے اللہ ویکھنا۔ چند سال پہلے جھنگ چ ایک پیر اٹھیا، انہیں آخیا میں اللہ وکھانا، اللہ بندے وہ کل گئے، انہیں آخیا سامنے چھاتے ویکھو، جڑا حلال دا ہوئے گا نا انہوں اللہ نظر آئے گا۔ کسی آخیا میں بھی ویکھیا، کسی آخیا جھول مینوں بھی سلوات پڑھیں بابا سے بلندا۔ نہ بندہ اللہ نو نہ ویکھیا جا سکتا دنیا وچ۔ موسیٰ علیہ السلام دے صحابہ نے، اللہ نے 70 صحابہ چنے، اللہ دے نبی نے 70 وڈ کے رضی اللہ رحمت اللہ لے کے کوئی تر یا اللہ نے چھن پائی ہے تینوں ویکھنا چاہتے،
آ رہے نہیں انہاں دے نال منوں بھی اپنی زیارت کرا خالق فرمایا لم ترانی میرا کلیم تو مجھے ہرگز ہرگز نہیں دیکھ سکتا ولیکن انظر الی الجبل فاستقر مکانہ فسوف ترانی اگر کلیم مینوں ویکھن تے ارادہ ہو سامنے پہاڑ دی طرف ویکھ میں اپنی تجلی ظاہر کرنا جے پہاڑ اپنی جگہ تے رہ گیا تے مینوں ویکھ لو گے جے پہاڑ ہی سڑ کے سرما بن گیا پھر مینوں کی ویکھنا شیعہ سنی بھائیو قرآن گواہ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صاعقا قرآن کہندا خالق کے اکبر نے تھوڑی جی تجلی ظاہر کیتی کوہ طور تے اللہ دی تجلی ویکھ کے موسیٰ نبی بے ہوش 70 رضی اللہ فوت توجہ ہے موسیٰ بے ہوش تے 70 رضی اللہ انا للہ گل کراں شیعہ سنی بھائی اللہ دی تجلی نو ویکھیا موسیٰ نبی نے بھی دوسرے سیاپا نے بھی نہیں یا موسیٰ نو بھی فوت ہونا چاہیے سی یا 70 رضی اللہ نو بھی بے ہوش ہونا چاہیے سی کوہ طور دے مقام تے موسیٰ نبی دا بے ہوش ہو جانا 70 رضی اللہ دا فوت ہو جانا اس بات دی دلیل نبیاں دی ویکھن دی طاقت ہو رہی تے عام انسان دی ہو اے موسیٰ نبی دی ویکھن دی طاقت دسی ہے سیاستہ دیاں کتاباں موجود ہے ہاں پاک رسول دی ویکھن دی طاقت بھی دساں نبی پاک نماز پڑھاندے سن کچھ پڑھاون بندے پیچھے شرارتاں کردے سن میں کروایا چ پڑھیا جمعہ ماردے سن میں نہیں دسنا کیڑا جمعہ ماردا سی نا نہیں میں لینا سپ نو گنڈ مارو دا نام بن جائے گا مینوں لین دی لوڑ کوئی دا نام بن گیا نبی پاک صاحب الاولاق نے شیعہ سنی بھائیو نماز ختم کیتی منافقاں دی طرف ڈٹا فرمایا منافقو تواڈے ذہن وچ گل ہوے میں اللہ دا نبی اگے نماز پڑھانا پچھلی گل دا پتہ نہیں کائنات رسول ارشاد فرمایا انی لا راکم من وراء ظہری مصطفی فرمایا میں اللہ دا نبی ہاں جویں میں اگوں وینا اوویں پیچھوں بھی وینا پتہ چلیا معصوم دی ویکھن دی طاقت ہو رہی تے عام انسان دی ہو نبیاں دی سنن دی طاقت ہو رہے معصوم دی تے عام انسان دی ہو 19 پارا ہے سورہ نمل بسم اللہ الرحمن الرحیم قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یأتمنکم سلیمان وجنودہ اے میں اس ویلے دی آیت پڑھی حضرت سلیمان دا تخت زمین تو 3 میل دی بلندی تے ہوا دے وچ اڑ رہا سی حتی اتا الا واد النمل قرآن کہندا چونٹیاں دی وادی جدوں گزر ہویا تے جڑی کیڑیاں دی سردار کیڑی سی نا انہوں نے دوجیاں نو آکھیا اپنیاں کھڈاں چ وڑ جاؤ سلیمان نبی دا لشکر آ رہا پیراں تھلے کچل ہی نہ دے مید ہی نہ دے سلیمان تے سلیمان دے لشکر آ رہے شیعہ سنی بھائی کیڑی نے گل کیتی زمین تے اللہ دے نبی نے سنی 3 میل دی بلندی دے ہوا دے وچ سلیمان نے اوتھے ہی تخت لایا ہور کسی کیڑی نو نہ پھڑیا ذاکر صاحب اونوں ہی پھڑیا جن نے گل کی اسے کیڑی نو پھڑیا پھڑ کے ہاتھ تے تریا سلیمان علیہ السلام نے آکھیا تو نے یہ بات کیا کہ سلیمان اور اس کے لشکری آ رہے ہیں پاؤں کے نیچے کچلنا دے کیا تو نبی کو ظالم سمجھتی ہے کیڑی اپنی زبان وچ بول کے کہندی اللہ دا نبی تو تے نبی ہے تو تے ظالم نہیں لیکن تیرے سجے کھبے توجہ ہے میں بہت جلدی کر رہا ہوں جڑے تیرے سجے کھبے نے انہاں میرا تیلا نہیں چھڑنا توجہ ہے انہاں ساڈا تیلا نہیں چھڑنا ڈنگر چور پھڑن دا نسخہ کہ تہاں دسیا ہی دتیاں سیداں دا مہربانی فرما دے اچھا چلو بسم اللہ خیر ہوگی دساں گے پیچھے ذاکرین نے پڑھنا توجہ ہے بسم اللہ خیر بے گھڑا کیڑی نے گل کیتی زمین تے میں نہ بندہ ہی پھڑ لاؤ توجہ ہے اچھا کیڑی نے گل کیتی زمین تے اللہ دے نبی نے سنی 3 میل دے بلندی تے ہوا دے وچ صرف چیونٹی دی آواز سلیمان نے سنی جڑے کول بیٹھے سن انہاں دے کان وگدے سن سلیمان علیہ السلام دا 3 میل دی بلندی تے چیونٹی دی آواز سن لینا دوسریاں دا نہ سننا اس بات دی دلیل معصوم دی سنن دی طاقت ہور تے عام انسان دی ہو لو میں آخری حوالہ دین لگا تے حوالہ بھی وہ دین لگا جڑا پائی اور آکھیا کیونکہ میں ماتمیاں دے پیراں دی خاک ہاں تے سیداں دیاں میں جتیاں چاون والا ہاں بسم اللہ تے سیداں دا میں جتیاں چوری چاون والا جتیاں نہیں میں بات احترام تو توجہ ہے ہاں بابا اقبال شاعری بیٹھے نے ذاکر صاحب بیٹھے نے مولا دے مداح خان تشریف فرما توجہ ہے کوئی آخری حوالہ دینا تے اجازت چاہنا وقت قلیل پھر کسی وقت پاک جواہر خمسہ برادران اسلام دی کتاب جواہر خمسہ جڑے کہندے نے جی شیعہ علی نو ولی اللہ پڑھتے نے تینا کلمہ ودایا تے کولو ٹانکا لایا
قرآن میرے ہاتھ وچ میں اہل سنت دیاں 40 کتاباں چوں کلمے دے وچ مرشد علی دا نام پیش کر سکنا علی ولی اللہ اہل سنت دیاں 40 کتاباں چوں پیش کر سکنا 40 کتاباں چوں کتاب دا حوالہ دینا کتاب دا نام ہے جواہر خمسہ جس دے رائٹر نے شیخ غوث گوالیاری رحمت اللہ علیہ اتنے بلی دا دربار ہے ملک شاہ بلی توجہ ہے اہل سنت دے کالم نے اپنی کتاب جواہر خمسہ صفحہ 473 وچ چور پھڑن دا عمل لکھے ہیں کہندے نے کسی دی کوئی شے کو آ جائے مال کھل جائے ٹنگر چوری ہو جائے تے بندہ پڑھے اللہم بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ علی چور پھڑن دا عمل علی ولی اللہ چور پھڑن دا عمل علی ولی اللہ ایک رات دا عمل ہے سویرے پتہ لگ جاتا چور کہڑا لیکن لودریاں والے سارا عمل میں نہیں دسنا اینا دے سویرے تسی چورا مگر چور میرے مگر ادب چدا دسنا چور پھڑن دا عمل لا الہ آخری گل کر رہے ہیں وقت کلی اہل سنت کی کتاب چور پھڑن دا عمل لا الہ الا اللہ محمد رسول اللہ علی میں بیاڑی دے مناظرے چاکھا میں کہ مولوی صاحب قاری صاحب علی ولی اللہ دے مسئلے چ مومناں نال جھگڑیا نہ کرو ماتمیاں نال بحث نہ کریا کرو میں کہ مولوی صاحب تہاڈی کتاب دس دیے وچوں تسی بھی علی ولی اللہ پڑھ لیندے ہو لیکن میں کہ مولوی صاحب تہاڈے وچ تے ساڈے وچ فرق ہے تسی مال تے ڈنگر دا چور پھڑن واسطے علی ولی اللہ پڑھ دیو شیعہ فتق دے چور پھڑن واسطے علی ولی اللہ پڑھ رجو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین وہ سیدہ انتظار تو نہیں کرانا یار کافی بڑی مہربانی کی بسم اللہ خیر